للمتقين والصلاة والسلام على سيد الأولين والآخرين قائد الغر المحجلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا وأولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله اللہ کریم جل جلالہ وعظم نوالہ وعظم شانہ واتم برہانہ دی بے شمار حمد و ثنا تو بعد آقا نامدار حبیب پروردگار حامی بے کساں سید سروران جناب احمد مصطفیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد معزز و محترم سامعین کرام اللہ کریم جل جلالہ دے فضل و احسان نال ایک دفعہ پھر جمعۃ المبارک تے حاضری دا موقع نصیب ہو رہا ہے دعائے مالک کائنات سانو جمعۃ المبارک دی برکات تو مستفید فرمائے پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی سیرت طیبہ دے حوالے نال گزشتہ تو پیوستہ یعنی جتھے چھوڑی دے اس تو اگے بیان کرنے دا شرف حاصل ہو رہا ہے پچھلے جمعہ سے پہنچے سان کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے اعلان نبوت فرمایا تے وہ پہلا 3 سالہ دور پوشیدہ طور تے دعوت دین دا سی اعلانیہ طور تے حضور علیہ السلام نے دعوت نہیں دیتی اللہ والو حکم سی لیکن کچھ خوش بخت روحاں ایسیاں سن کہ اللہ وہ روحاں ہی ایسیاں بنائیاں کہ جنہ اس پوشیدگی دے دور اچھوی حضور علیہ السلام انہوں خود تلاش کر کے بھی حضور علیہ السلام دی غلامی اختیار کی دسیا سینہ کہ حضور فرماندے نے الارواح جنود مجندہ یہ جڑے ایتھے دنیا تے ساڑیاں محبتاں دے سلسلے نے فرمایا اللہ عالم ارواح اچھے روحاں بھی آپس جنہ روحاں دا اتھے پیار اٹھن بان روحاں دا سی دنیا تے بھی انہاں نالی اس نے سلوک
تو محبوب مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے او غلام او صحابہ کرام جڑے پہلے پہلے آقا کریم سرکار دی بارگاہ چائے انہاں دا رتبہ بہت زیادہ بلند ہے. باقی جنوں بھی آقا کریم صلی اللہ علیہ وسلم نال ملاقات دا شرف حاصل ہویا چاہے تاخیر نال ہویا او دی روح بھی بڑی کرما والی سی کہ عالم ارواح وچ بھی حضور دی سنگت انہوں ملی سی. تو آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام جنہ دی تعداد 20 تک ہو چکی سی اے آپ دے غلام بڑھ چکے سی. کچھ دا تعارف اسی جمعہ تے بیان کر چکے ہیں. پھر آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے کچھ اور غلام حلقہ اسلام دے اندر داخل ہوئے انہاں دا کچھ تعارف کے حضور دی اس دور نبوت پھر انہاں کیویں ایمان آندا. تو سب تو پہلے سورہ بقرہ دی ایک آیہ کریمہ تیسرے پارے دے وچوں 257 نمبر اس نو سماعت کر لو کہ پتہ چلے جڑا ایمان ہے یا اسلام ہے یہ خاص اللہ دی عطا ہے. یہ دلیل نال نہیں ہوندا. ایمان یا اسلام لیونا بندے دا یہ دلیل نال نہیں ہوندا. یہ اللہ دی رحمت ہے. بلکہ محبوب مصطفیٰ کریم خود دعاواں کرتے سی حضور دے صحابہ اللہ دا شکر ادا کردے سی الحمدللہ الذی ہدانا الی الاسلام. وہ آندے یا اللہ تیری ساریاں تعریفاں اس اللہ واسطے جس نے سانو اسلام والہدایت عطا فرمایا. جے تے دلیل نال ایمان ہوندا ہوندا تے مڑ ابو جہل کول کیڑی دلیل آئی جڑی نہیں ملی. جو منہ منگدا رہیا ہے وہ ملدی رہی لیکن ایمان نہیں نصیب ہویا. ہاں اتنا ضرور ہے کہ دلیل بندے دے دل نو اطمینان دیندی ہے لیکن ایمان نہیں دیندی. ایمان فقط اللہ دی عطا دا نہ ہے جن دیتے ہو جائے بلکہ محبوب مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے دعا تعلیم دیتی. آپ بھی دعا کر دے سی اللہم ثبت قلبی علی الاسلام اور بھی الفاظ میں اللہم ثبت قلبی علی الایمان. حضور دعا کر دے سی میرے مالکہ میرے دل نو ایمان دے اتے ثابت قدم رکھ. یاد رکھو ایسی کسی نو چاہیے نا پھڑ کے تو ایمان لیا تو نہیں کدی بھی لیا سکتا. کیوں کہ ایمان کی ہے تصدیق القلب دل دی تصدیق کرنا انو ایمان کہا گیا. بنیادی شرط ہے کہ جیدہ دل آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی نبوت ایمان لے آوے اور حضور علیہ السلام نے جو دسیا ہے اس تے ایمان لے آوے انہوں کہندے نہیں کہ اے دا دل مومن ہو گیا اے ایمان والا. اور اے دی شرط کی یہ اقرار باللسان زبان نال اگر کوئی اقرار کرے تو اے دا مڑ دوجے دنیا دارن باقی دنیا تے پتہ چل جاندہ کہ اے مومن. ایسے ایمان جدوں دل تصدیق کر دے. اچھا یہ بھی یاد رکھو ایمان نائے منن دا صرف خبر پہنچ گئی ہے نا خبر اور کسی بندے نو پتا بھی ہے کہ حضور اللہ دے نبی نے انہوں یہ پتا بھی ہے لیکن وہ مومن نہیں. جس طرح کہ قرآن کریم نے بیان فرمایا کہ یہود یارفونہو کما یارفون ابناہم حضور نو انج پہچان دے سی جی میں اپنے بچیاں دی کوئی بھول نہیں لیکن مومن نہیں. یہ دا مطلب ہے جانن دا نا ایمان نہیں تسلیم کرن اور منن دا نا ایمان. اور ایک مسئلہ اور یاد رکھو کہ ایمان اور اسلام یہ دونوں مترادف معنی دے اندر استعمال ہوں گے. ویسے ایمان دا معنی تصدیق قلبی اور اسلام دا معنی انقاد یعنی سر جھکا دینا سر تسلیم خم کرنا اسلام نو من کے اندے حکمات عمل کرنا. تو یہ دونوں ہونے ایک ہی معنی دے اندر استعمال ہوندے نے. اس واسطے کچھ لوگ جہالت دی وجہ تو خواہ مخواہ فرق کر دیں کہ مومن ہو رہے مسلمان ہو رہے. نہیں جیڑا مسلمان ہے وہ دے آستے مومن ہونا شرط ہے اور جیڑا
مسلمان ہے وہ واسطے مومن ہونا اور مومن واسطے مسلمان ہونا شرط ہے. یعنی انہاں چ ہن فرق کوئی نہیں. جویں انسانی جسم ہی پیٹ اور پشت دونوں ایک دوجے تو جدا نہیں ہو سکتے. انسان تا ہی ہے جس طرح دونوں. تو ایمان تصدیق قلبی دا نام ہے. اگر اکیلی زبان تو اقرار کرے تو تا ہی مومن ہے. تو پھر اس تے اعتراض وارد ہوتا ہے کہ جڑا بندہ جدی زبان ہی نہیں گونگا ہے تو پھر وہ دا ایمان ہوئے گا کہ نہیں؟ فرمایا ہوئے گا. کیونکہ ایمان نہ تصدیق قلبی دا. تصدیق بالجنان و اقرار باللسان و عمل علی الارکان. جڑے اسلام دے ارکان نے انہوں تے عمل کیتے ہیں پھر ایمان مضبوط ہو جائے. اور یہ بھی یاد رکھو قرآن کریم نے بیان فرمایا کہ جڑا ایمان ہے یہ اللہ تبارک و تعالی اس کے اندر کئیاں نو پختگی عطا فرما دیندا ہے, کئیاں دا ایک کمزور رنگ. کچھ کرما والے لوگ نے جنہاں دا ہوندا ایمان ہی انہاں دے اندر بھی جویں ہن نا دے سارے ہی مسلمان ہیں جی, لیکن کچھ انج دے نے کہ جڑے ڈٹ جاندے نے اور انہاں کبھی شک دی گنجائش تک نہیں ہوئی. انہاں دا ایمان مضبوط ہے. اور ایمان بندے دا مضبوط ہوندا ہے جدوں روح مضبوط ہوے, وہ اللہ تعالی دھیان رکھے, اچھے اعمال کرے تے ایمان پختہ ہوندا جائے. اور ایمان نو بڑھان دا ایک طریقہ ہے کہ قرآن کریم زیادہ تو زیادہ بندہ پڑھے اور سنے. کیونکہ قرآن نے بیان فرمایا ہے کہ جڑے مومن نے نا ایمان والے وہ جدوں قرآن سن دین تے انہاں دا دل اللہ دے ذکر تو ڈر دین, اور جدوں اللہ دیاں آیتاں سن دین تے انہاں دے ایمان بڑھ جان. خلاق عالم جل جلالہ نے اعلان فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ. ہن قرآن پہ سن دیو ذرا محسوس کرنا کہ ایمان دے اندر کی فرق ہوندا ہے. اللہ کریم نے فرمایا بے شک مومنینوں نے, صرف اور صرف مومنوں نے, اذا ذکر اللہ وجلت قلوبہم, جدوں اللہ دا ذکر کیتا جائے انہاں دے دل ڈر جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا. فرمایا جدوں انہاں تے قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں جاندیاں تے انہاں دے ایمان بڑھ جاندے, اور یہ سبب بندا ہے انہاں دے اس ایمان دے اندر مضبوطی دا. اللہ کریم فرماندے نے اللہ ولی الذین آمنوا, بے شک اللہ ہے جیڑا والی ہے, مددگار ہے, آمنو ایمان والیاں دا, یخرجہم من الظلمات الی النور, جیڑا انہاں نو کفر دے اندھیریاں چوں کڈ کے نور وال رہنمائی عطا فرمائے. اس آیت تو بھی پتہ چلیا کہ ایمان نصیب ہونا فقط اللہ دی عطا ہے. جنہوں اللہ چاہتا ہے ایمان دی دولت عطا فرماندا ہے. اور فرمایا اندھیریاں چوں کڈ کے, اگے فرمایا والذین کفروا اولیاؤہم الطاغوت, جڑے کافر نے نا انہاں دے حمایتی تے مددگار فرمایا طاغوت شیطان نے. او کی کرتے نے یخرجونہم من النور الی الظلمات, او ایمان وچوں بندے نو کڈن دی فکر کردے. شیطان دا سب تو بڑا ٹارگٹ ہی یہ وے کہ او بندے نو دا ایمان کھونا چاہندا ہے. تو فرمایا جڑے کافر نے انہاں دے مددگار شیطان نے, تے انہاں دا کام کی او خود بھی ایمان تو خالی نے, یخرجونہم من النور الی الظلمات, تے او کوشش کردے نے کہ اہل ایمان دے دلاں وچوں ایمان دا نور کڈیا جائے. اِلَى الظُّلُمَاتِ اندھیریاں دی طرف. اللہ تبارک و تعالی اندھیریاں تو نور ایک ہی ہے, یعنی ہن اسلام ہی سیدھا راہ ہے. اور ظلمات فرمایا اندھیرے بڑے راہ ایسے نے جڑے کہ مسلمانی تو علاوہ سارے راہ فرمایا یہ سارے اس کے اندر شامل نے. تے اگے اللہ کریم نے اس قرآن کریم دے اندر ہی بیان فرمایا کہ اللہ لوگاں نو اندھیریاں تو نور ول کڈدا کیویں. قرآن دے ترجمے دی ایک قسم ہے ترجمۃ القرآن بالقرآن, کہ قرآن اپنی گل نو خود ہی کسی اور مقام تے وضاحت کر دے. تو اللہ کریم فرما دے نے کہ اللہ مددگار ہے, اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور,
کہ وہ ایمان والیاں نو اندھیریاں چوں کڈ کے نور ول لیاوندا ہے۔ پھر دوسرے مقام تے سورہ ابراہیم دی پہلی آیت دے اندر اللہ تعالیٰ نے پھر او طریقہ بیان فرمایا کہ اللہ کیویں اندھیریاں چوں کڈ کے نور وچ لیاوندا ہے۔ خلاق عالم نے سورہ ابراہیم دی پہلی آیت دے اندر فرمایا الف لام را کتاب انزلناه الیک لتخرج الناس من الظلمات الى النور بإذن ربهم الى صراط العزیز الحمید۔ فرمایا ایک کتاب قرآن کریم انزلناہ الیک، اے محبوب جڑی اساں تواڈے تے نازل کیتی، لتخرج الناس من الظلمات الى النور، تاکہ اے محبوب تسی نکالو لوگاں نو کفر دے اندھیریاں وچوں الى النور، اسلام دی روشنی دی طرف، باذن ربہم اپنے رب دی عطا دے نال، الى صراط العزیز الحمید اس غالب اور تعریفاں والے رب دے رستے دی طرف۔ یہ مطلب ہے قرآن بیان کر رہے ہیں اللہ ہی ایمان دیندہ ہے، لیکن فرمایا جن بھی ایمان ملدا ہے محبوب مصطفیٰ دے وسیلے نال ملدا ہے۔ اور حضور اس قرآن کریم دی جدوں آیات تلاوت کر دین تے پھر اللہ تبارک و تعالی رستہ آسان فرما دیندہ ہے۔ تو محبوب مصطفیٰ کریم تے جدوں قرآن کریم دی وحی دا نزول ہویا ہے ادوں آپ نے اعلان نبوت کیتا ہے، یعنی نبوت آقا کریم سرکار دی پہلے بھی سی، لیکن اعلان نبوت ادوں ہویا جدوں اس کتاب قرآن کریم دی آیات نازل ہوئی۔ تو ہن حضور دی نبوت قرآن کریم دے نال انج ٹائچے کہ جویں قرآن آخری کتاب ہے ایویں محبوب مصطفیٰ کریم اللہ دے آخری نبی، نہ ہن کوئی اللہ دا اور کلام نازل ہونا ہے، نہ اللہ دا کوئی اور پیغمبر آئے گا۔ محبوب مصطفیٰ کریم جدوں اعلان نبوت کیتا لیکن ہجے اعلانیہ نہیں کہ آقا کریم سرکار دے غلام حضرت سیدنا ابو بکر صدیق، حضرت مولا کائنات آپ بھی ایمان لے آئے، حضرت خدیجہ الکبریٰ، غلامہ چو حضرت زید، حضرت عثمان غنی، حضرت خالد بن سعید اور دیگر حضرت طلحہ جنہوں داگے اسی ذکر کر چکے ہیں پچھلے جمعے، حضرت عبداللہ بن مسعود، حضرت ابو ذر غفاری، یہ سارے ایمان لے آئے کہ آقا کریم سرکار دینا انہاں غلامہ چو آج جنہاں دا ذکر کر رہے ہیں وہ نے کہ جنہ اس دور دے اندر بھی جدوں ایمان آندہ ہے نا پوشیدہ دور سی، یہ ایڈے ایمان دے تکڑے بندے سی، ہے بھی زیادہ امیر کبیر کوئی نہ، لیکن جدوں ایمان لے آندہ ہے تو مڑ چھپا نہیں سکے، انہوں نے اعلان کر دیا۔ انہیں جو ایک نام ہے حضرت صہیب رومی دا، حضرت صہیب نام تسی سنے ہونے رومی، آپ ویسے بیسیکلی کسرا ایران دی طرف رہن والے سی، اور آپ دا چچا ایران دے اندر ایک بہت بڑے صوبے دا والی سی، آپ او دے کول سن تے جڑی سلطنت سی نا روم دی، انہاں نے انہاں تے حملہ کیتا کسرا دے، انہاں لوگاں تے جنگ جت گئے نا، باقی لوگاں نو قید کیتا تے حضرت صہیب بالکل چھوٹے سن، انہاں نے بھی انہاں قید کیتا اور لے گئے روم، ہین پچھو اور علاقے دے، جبکہ آپ نو صہیب رومی کہا جاندہ ہے، پھر آپ اتھے ہی پروان چڑھے، غلام سن کہڑے جنگ چو قیدی انہوں غلام بن دیں، اگر کوئی عورت ہوئے تو وہ کنیز بن جاندی، وہ اگے ویچ چھڑ دیں، انہوں دا مل لگ دا ہے، آپ دا بھی مل لگ دا، ریا وکدے رہے، اللہ نے کرم کیتا تے وکدے وکاندے آگئے مکہ المکرمہ، مکہ شریف آئے تے حضرت صہیب چاہے ویسے اچھے خاندان سے بڑے امیر سن دے غلامی دیئے، لیکن آپ دی سوچ اور ویژن بڑا بلند سی، اکثر اینا سوچ دیا رانا بھی یار بندے کڈے کبڑے نے، وہ کوڑوں یہ بت بنا لیں دے تے کوڑوں ہی آندے نے ساڑھا خدا ہے تو مڑک اپنی مرضی نال کر، فرمایا انج تے نہیں ہو سکتا، خدا تے وہی ہے جس سب کچھ بنایا ہے۔ اس تفکر دے اندر ہی ہوندے کہ وکدے وکاندے عبداللہ بن جدعان دے کوڑ آ گئے، جدا گھر کوہ صفا دے قریب سی، او دے غلام ہوئے، کتاباں چے لکھیا ہے کہ آپ دی اس نفاست نو، آپ دی اس
اس انداز حیات نو دیکھ کے نا اس نے آزاد کر دیا، آزاد کیتا. اس کیا کچھ کماویں مینوں بھی دے چھڈی، باقی تو آزاد ہے، تو غلاماں والا بندہ نہیں، غلامی والا نہیں، تو بڑا عظیم ہے. تو آپ نے کاروبار شروع کیتا. تو آپ تک بھی خبر پہنچی کہ مکہ دے اندر اللہ نے اپنا آخری رسول مبعوث کیتا ہے. اس تلاش اچ نکلے کہ نہیں خبر پہنچ گئی دار ارقم جتھے آقا کریم سن، دار ارقم بن ابی ارقم دے وچ حضور علیہ الصلوۃ والسلام پوشیدہ تبلیغ کردے سی، اوتھے ہی مسلمان عبادت کردے سی. آپ او دے باہر چکر پہ لگاندے کہ کوئی باہر نکلے تو مینوں بھی لے جائے اندر، کیونکہ پوشیدہ دور ہے. اتنے حضرت عمار بن یاسر بھی آ گیا. حضرت عمار بن یاسر جڑے نے اے بھی غلام سن اور غلام زادے سن. انہاں دی والدہ حضرت سمیہ، ایک قبیلہ بنو مخزوم جڑا ابو جال دا قبیلہ سی او دے خادمہ سن، کنیز سن. اور آپ دے والد یاسر بھی اسی طرح سن. حضرت عمار انہاں دے بیٹے نے. حضرت عمار بھی اتھے ہی دار ارقم دے ارد گرد. ہن ایک دوجے نو ویندے نے لیکن اظہار نہیں پہ کردے کہ کدے آیا ہے. ایک دوجے تو ڈردیاں پوچھدے نہیں کہ جس ہستی کول جانا ہے کدے انہاں نوں کوئی پریشانی نہ ہوے. بالآخر راز کھلیا، ایک دوجے دیاں نظراں وچوں جھانک کے آدھے نے لگدا ہے جیڑا مقصد ساڈا ہے وہی تہاڈا ہے. اتھوں گل شروع ہوئی. انہاں کہ ہاں جی ساڈا ہے، اسی بھی پیغام سنن آئے ہاں، انہاں نال ملاقات کرن آئے ہاں. تے محبوب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے انہاں دونوں دیوانیاں جب دروازے تے دستک دیتی اندر بلا لیا گیا. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بیٹھے تے محبوب مصطفیٰ کریم نے قرآن دیاں آیتاں تلاوت فرمائیں. اللہ ایمان دیندا ہے، دیندا اللہ ہی ہے. کسے نوں قرآن سن کے بھی نصیب نہیں ہوندا ایمان، لیکن جدی قسمت وچ ہوندا ہے ایمان بڑا اعلیٰ ذریعہ بندا ہے اس نوں لیاون دا ہے قرآن کریم دی تلاوت. حضور نے دعوت دین دتی، قرآن دی آیتاں دی تلاوت کیتی تے انہاں دوواں ہستیاں نے آقا کریم صلی اللہ علیہ وسلم تے کامل ایمان لے آیا. تے حضرت عمار بن یاسر نے کہ آپ دا پورا خاندان اسلام لے آن دی پاداش بہت زیادہ تکلیفاں برداشت کیتیاں، بڑیاں ماراں کھادیاں نے. بلکہ آپ دی والدہ مسلمانہ چوں وہ ہستی نے کہ جنہاں نے سب تو پہلے عورتاں چوں شہادت دا درجہ. حضرت سمیہ اسلام دی پہلی شہیدہ نے. ابو جہل نے کیا کیا ظلم کیتا اس کا وقت نہیں ہے، لیکن انسان کوئی ہوگے نا سینس پورے آڑا تو وہ انہیں نہیں کرتا جی میں اس کیتا آپ دے والد نو. لیکن انہوں نے ایمان نہ چھوڑیا. حضرت عمار بن یاسر نو اگاں تک اگاں میں سٹیا گیا. حضور سرکار نے دعا کیتی یا اللہ میرے عمار تے انج ٹھنڈی اس اگ نو کر دے جی میں حضرت ابراہیم خلیل اللہ تے اگ ٹھنڈی ہو گئی. حضرت عمار بن یاسر محبوب مصطفیٰ کریم سرکار دے بڑے پیارے اور پہلے اصحاب وچوں نے. اور اللہ تعالیٰ نے آپ نو شان دیتی ہے کہ آپ نے خلفائے اربعہ دے نال بھی کم کیتا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے دور وچ آپ گورنر بھی رہے ہیں، مسلمانہ دی فوج دے کمانڈر بھی رہے ہیں. حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم آپ دے نال بھی آپ دی بڑی رفاقت ہے. تو حضرت عمار بن یاسر اور حضرت صہیب رومی ایک سے دن چھپ کے آقا کریم سرکار دی بارگاہ گئے اور ایمان لے آئے. اللہ تعالیٰ نے آئینہ دوواں نو بڑی سعادت دیتی. حضرت عمار تھوڑا چھپا کے چند دن گزارے، لیکن حضرت صہیب انہاں دی یہ شان ہے کہ جویں ایمان آندا نا جیڑیاں آیتاں قرآن دیاں سن کے دار ارقم وچوں نکلے سی جتھے کو لوگ جمع ہونا آپ اتھے ہی انہوں پڑھنا شروع کر دیں. کیا ایمان دی پختگی اور اللہ تعالیٰ نے شام دیتی سی. اتھے نہیں بھی کوئی جنہ چھپائی رکھے ہے وہ غلط نہیں. ایک ہندی ہے عظیمت، ایک ہندی ہے رخصت. جیڑا رخصت تے عمل کرے وہ بھی ٹھیک ہے، جیڑا عظیمت تے عمل کرے وہ دا درجہ بلند ہوتا ہے. تو حضرت صہیب رومی ایمان لے آئے اور کسے جگہ تے بیان کر دینے کدائیں جھڑک پوندی ہے کدائیں لوگ مار دینے، لیکن اسلام نہیں چھوڑ دے بلکہ محبوب مصطفیٰ کریم دے گن ہی گاندے پھر دے.
اسے دوران انہی دنوں دے اندر حضرت عمران بن حسین سواد نالے یہ لفظ یہ بھی ایمان لیا ہے. انہاں بھی آقا کریم سرکار دی خدمت وچ گئے, قرآن سنیا تے ایمان لیا. کہن دا مطلب ہے کہ جڑا اللہ فرماندا ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور, یہ اللہ دا انتخاب سی کہ بندے میرے محبوب مصطفیٰ دے صحابہ بن جان. تو اللہ انہاں دے دل وچ ڈالدا سی, یہ دوروں آ کے بھی حضور دا پیغام سندے جاندے سی تے مومن ہو جاندے. تو اللہ دی یہ تقسیم سی, یہ مومن ہو گئے. تو حضرت عمران انہاں بھی حضور دا پیغام سنیا, اور عمران بن حسین جڑے حسین نے یہ بہت دانا بندے سن. انہاں نوں لوگ جویں ڈیرا جندے تو بناندے نے انج قریش بھی انہاں دا احترام کردے سی. ایدے عمران بن حسین ایمان لے آئے, جب کہ قریش چلے گئے انہوں نے پتہ لگا کہ انہاں دے ہن حلقہ احباب شعیب ورگے بندے بھی آ گئے نے جڑے باہر آ کے بدستے نے, اے کل نو دن ب دن بڑھ رہے نے, کل نو کوئی مسئلہ بنان گے. انہوں نے جا کے آکھیا ہے حسین تسی بزرگ آدمی ہو, بڑے آدمی ہو, تے تسی جاؤ جا کے حضرت محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم انہوں نے جا کے آکھو بھی یہ کام نہ کرو, ایتھے مسئلہ بنے گا, نہیں تے اسی روکاں گے. جڑے حضرت حسین نے حضرت عمران دے والد انہوں نے ایک گل سنی, انہوں نے کہا میں جا کے سمجھانا کہ ساڈا امن خراب نہ ہوئے. او اندر چلے گئے, جڑے قریش مکہ دے کچھ لوگ نے وہ دار ارقم دے باہر کھڑے ہو گئے. تے ہن حضرت عمران دے باپ نے حسین جدوں وہ گئے نے نا تے حضور دا وہ غلام اٹھ کے نہیں ملیا انہاں نہ سلام کیتا ہے, انج اس محسوس کرایا کہ جی میں انہوں جان دے ہی کچھ, کیونکہ جب باپ ایمان نہ لیا ہے حضور دی خدمت چاہے کوئی ادب احترام والا رشتہ ظاہر ہی نہیں کیتا. پھر محبوب مصطفیٰ کریم نے جناب حضرت حسین آستے اٹھے, کیونکہ حضور دا فرمان ہے کہ جڑے دنیا دے اندر لوگاں دے مرتبے نے انہاں دا تسی بھی خیال رکھو. یعنی ایک بندہ انہوں دنیا دے اندر اچھا مرتبہ ہے تو دے نال گل کرنا واسطے یہ نہیں کہ بندہ کو پھرتے چوے آیا جی مسجد ہی چلو آ گیا تو میں آکھا بھی چل چل اودے چل, یا ایک بالکل لو لیول دا نہیں. فرمایا جویں دا دنیا دا رہن سہن انج دا انہوں پہلے ٹریٹ کرو, اودے نال اس نے سلوک انج دا رکھو. حضور نے احترام جویں انہاں دا ہے سی باہر اس کے مطابق عمل فرمایا. حسین بیٹھے اور سمجھان لگے تے پوچھ دے نے سیانے بندے آئے نا, انہاں کہ جی دوڑا پیغام کی ہے. باہر لوگ انج گل کر دیں تے سیانا بندہ پہلے تحقیق کردا ہے. انہاں کیا میں نے دسو تے صحیح. محبوب مصطفیٰ کریم نے ارشاد فرمایا کہ میرا یہ دعویٰ ہے, میں یہ تبلیغ کرنا کہ اللہ وحدہ لا شریک دی عبادت کرو, اے بتاں دی عبادت چھڑ دیو. تو انہاں کو گل کی تھی جناب انتے امن خراب ہو سی. حضور فرمایا اے حسین تسی یہ دسو کہ گل صحیح کیڑی ہے, تسی کنیاں خداواں دی عبادت کر دے ہو. انہاں کہ جی میں 7 بت رکھے. تے آپ نے حضور علیہ السلام نے فرمایا ہن سچی دسیا جے جدوں تانوں کوئی بڑی مشکل پوے تے پھر کینوں ہو سکتا ہے 7 زمین تے نے, ایک میں آسمان دا خدا مننا. آپ نے فرمایا جی لے کوئی بڑی لوڑ ہوگی تے مڑ کینوں پکارنا ہے, کدے کے دعا ادا آسمان والے. آپ نے فرمایا زمین و آسمان کینوں بنایا, ہو سکتا ہے جی آسمان والے بنایا. کہ آپ نے فرمایا پھر سیانے بندی ہو ڈیرے دار ہو کدی یہ سوچیا نے بھئی جنہاں نوں ہتھاں نال تراشیا ہے مڑے انہاں نوں خدا منن دی ضرورت کی ہے. حضرت حسین دے دل وچ محبوب مصطفیٰ کریم دے انہاں الفاظ نے گھر کر لیا. اوتھے ہی بیٹھیاں جدوں قرآن دا یہ پیغام سنیا تے حضرت عمران دے والد حسین بھی اسلام لے آئے. آقا کریم دے غلام بن گئے تے ہن او بیٹا, ہن ایتھے گل ذرا سنے ہیں, او بیٹا جیڑا اگے مومن باپ آیا تو صحیح نہیں کرایا کہ باپ ہے میرا یا کوئی. جدوں باپ نے کلمہ پڑھیا نا تے حضرت عمران اٹھ کے اپنے باپ دی پیشانی تے بوسہ دی, اپنے باپ دے ہاتھ چمے, صرف ہاتھ نہیں بلکہ پیر بھی چمے تے مبارک دے کے کہندے نے اے با حسین تینو مبارک ہوئے, اللہ تینو جہنم تو بچا لے آئے. حضرات گرامی اہدی علیہ السلام اسلام پہلے انہاں کسے رشتے دا لحاظ نہیں کیتا. حضرت عمران بن حسین رضی اللہ عنہ نے فرمایا حسین تسی
ਤੇ ਦੂਜੀ ਵਾਰੀ ਜਦੋਂ ਈਮਾਨ ਲੈ ਆਏ ਨੇ ਤੇ ਮੁੜ ਬਾਪ ਨੂੰ ਬਾਪ ਦਾ ਜਿਹੜਾ ਹੱਕ ਹੈ ਉਹ ਦੇ ਦਿੱਤਾ। ਪੈਰ ਵੀ ਪੇ ਚੁੰਮਦੇ ਨੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਦਾ ਅਕੀਦਾ ਇਹ ਸੀ ਕਿ ਪੜ੍ਹਤੇ ਦਰੂਦ ਸਾਰੇ ਫਰਿਸ਼ਤੇ हुजूर पर कुर्बान दो जहान के रिश्ते। पढ़ लो जिस बंदे कलाम लिखी है ना हुजूर दी लिखी है साडी मस्जिद दे अंदर बैठा है मेरे दोस्त ने स्कूल दे अंदर गुलाम मुज्तबा जाहिद साहब ने राशिद मिनास दे शायर ने ओ बैठे ने उन्होंने महबूब मुस्तफा दी नात लिखी और मेरे ज़हन च नात भी सी जदों हज़रत इमरान बिन हुसैन दे इस अमल नूं वेखिया कि पहले बाप नूं सियाणिया ही कोई नहीं जदों हुजूर दा गुलाम बनिया है मुड़ पैर भी पे चुमदे ने वजह की है कि कुर्बान दो जहान के रिश्ते हुजूर पर पढ़ते दुरूद सारे फरिश्ते। सिर्फ हुजूर पर कह लो ताकि जेड़ा शायर है जिसने हुजूर दी ये तारीफ कीती है उन्हें भी एप्रीशिएट कर दिता जाए उन्हें दाद मिले कि अल्लाह तुहाडे कलम नूं सलामत रखे। महबूब मुस्तफा दियां नातां लिखदे रहो और जदों हुण उन्हां नातां दा एक मजमूआ शाया कीता है मदीना खूबसूरत है और उस तो बाद उन्हां तहैया कीता है। पहले कोई गजल या कोई नज़म लिख लैंदा सा उन्होंने हुण तहैया कीता है जे कोई ना शेर लिखना है ते महबूब मुस्तफा दी नात ही लिखना है। उन्होंने भी अपनी शायरी में तरक किया है सिर्फ दरबारे रिसालत दे शायर रह गए ने अहले सुन्नत व जमात दे रासिख फुल अकीदा सुन्नी ने तो आपने कितना प्यारा लिखा है कि पढ़ते दुरूद सारे फरिश्ते हुजूर पर कुर्बान दो जहान के रिश्ते। भाई जड़े हुजूर दे गुलाम ने देखो तो सैयद हज़रत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला नो एक दफा आप दे बाप ने आप नु मना कीता इस्लाम दे खिलाफ ते बानिए इस्लाम दे खिलाफ बोलन लगा। हालांकि हज़रत अबू बकर सिद्दीक बड़ी तमानत वाले बंदे सी बड़ी हौसले वाले लेकिन जदों बाप अपना सक्का बाप अबू कुहाफा उस्मान दी जुबान इस्लाम ते बानिए इस्लाम दे खिलाफ खुलन लगी ते आप दा हाथ उठ गया बाप नु मारिया बाप बेहोश होके जमीन ते गिरया ते जदों होश आया ते कहंदा है तेनू शर्म नहीं आई अपने बाप नु मारिया ही ते हज़रत अबू बकर सिद्दीक ने जेड़ा जवाब दिता ओ सख्या पाप है में लेकिन कुर्बान दो जहान के रिश्ते हुजूर पर कुर्बान दो जहान के। इस गल दी चाशनी नहीं ले रहे तुसी मजा नहीं ले रहे गल बड़ी वड्डी। हज़रत तला बिन बरा हुजूर दे एक सहाबी सन अंसारी सन बचपन दी उम्र आका करीम दे कोल आए कि मैं भी तुहाडा कलमा पढ़ना है मैं तुहाडा गुलाम बनना है ते हुजूर ने आजमान वास्ते फरमाया जे मेरा गुलाम बनना है ते पहले अपने बाप नु कत्ल कर। 10 साल दी उम्र है ढिल कोई नहीं लाई तलवार निकाली ते दौड़ पे हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया नु पकड़ के ले आओ। जदों पकड़ के आंदा फरमाया अल्लाह ने मैनू रिश्ते तोड़न वाला नहीं जोड़न वाला बना के गले आए। तला तू किदे चलना है तेनू ए नहीं आया कि तेरा बाप है। हज़रत तला ने जड़ा हुजूर नू जवाब दिता है वो भी यही सी कि कुर्बान दो जहान के रिश्ते हुजूर पर मोहम्मद है मताए आलमी इजाद से प्यारे पिदर मादर बरादर जान औलाद से प्यारे कुर्बान दो
فرشتے دعا کرو اللہ تعالیٰ انہاں دے قلم نو طاقت دے وے حضور دیاں سونیاں نعتاں لکھن تے اسی پڑھ دے رویے قربان دو جہان کے ویکھو نا جی حضور دی غلامی اصل ہے بندے سارے میں دواڈے نال بھی گیا گزراں پر این ممبر کیوں ملے ہے ممبر تے کیوں آندے ہو جی بابو حضور سرکار دے دین دی برکت غلام مجتبہ زاہد اگے بھی اتھے ہی نے لیکن جمعۃ المبارک تے ممبر تے جے نام وچ پہ آندا ہے تے بھی حضور دی نسبت دا صدقہ ہے تائیں حضرت حسان بن ثابت نے کہا سی ما مدحت محمدا بمقالتی ولیکن مدحت مقالتی بمحمدی کہندے نے لوگوں میں حضور دیاں نعتاں پڑھنا تے کوئی یہ نہ سمجھے کہ نعتاں پڑھ کے حضور دی تعریف کرنا بلکہ کہندے نے کہ اے لوگوں میں حضور دیاں نعتاں لکھ کے اپنے لفظ سونے بنا لینا عمران بن حسین بھی حضور دے غلام بن گئے جدوں 3 لوگ ایمان لے آئے کہ پھر اللہ نے حضور نو اے خوشی عطا فرمائی کہ حضور سرکار دے چچا حضرت حمزہ بن عبد المطلب جنہاں نو امیر حمزہ کہا جاندا ہے اللہ نے انہاں نو اسلام دی دولت تو مالا مال فرمایا حضرت امیر حمزہ حضور دے چچا بھی نے نال رضائی بھائی بھی حضرت سویبہ دا حضور نے بھی دودھ نوش کیتا ہے تے اوسڑے اے بھی ہم عمر ہی نے حضور سرکار دے انہاں بھی دودھ نوش کیتا تو اس واسطے دودھ بھائی رضائی بھائی جنہوں کہا جاندہ اے بھی سنتے حضرت حمزہ انہاں دے ایمان لے آن دا واقعہ بھی بڑا پیارا ہے اے 3 لوگ جدو ایمان لے آئے کہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ایمان لیون دا جڑا واقعہ ہے نا اس تے بارے لکھیا ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم ایک دفعہ کوہ صفا تے تشریف فرما سا تے ابو جال اتھو گزریا عمر بن ہشام گزریا تے اس بیکھیا حضور نو تے آکے برا بلا کہن لگ پیا اور آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ایک دے کول ڈنڈا سی اس نے او دے نال صدو کو بھی کیتا آقا کریم سرکار نے دین حضور نو پیارا ہی ایڈا ہے کہ وہ دے واسطے اللہ دے محبوب نے اپنے جسم دے اتے بھی تشدد برداشت کیتا ہے دل دے اتے بھی ٹھیس پہنچی دین ایڈا حضور نو بھی پیارا ہے اللہ نو بھی پیارا ہے کہ محبوب مصطفیٰ کریم نے اپنی پیاری آل بھی دین تے قربان یعنی دین حضور نو پیارا آل نالو بھی زیادہ حضور نو دین پیارا ہے حضور دی آل دا پیار بھی ضروری ہے اور آل دا پیار دین دے تابع رہ کے رکھیا جائے گا کیونکہ حضور دی آل بھی بڑی شان والی ہے پر حضور نو اپنی آل تو بھی زیادہ دین پیارا ہے آقا کریم سرکار دے جس میں نازک تھے اس نے ڈنڈے برسائے اور اتنا آپ نے زد و کوب کیتا کہ ڈنڈا ٹوٹ گیا آقا کریم سرکار دے بارے لفظ بھی غلط بولدا رہا لیکن اللہ اللہ میرے آقا دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراندہ رہا حضور سرکار نے کوئی جواب نہ دیتا تو تھک ہار کے چلا گیا نا آقا کریم بھی اتھو اٹھے عرض کی تھی مالکہ جے تو راضی ہیں اسی بھی راضی آپ گھر تشریف لے آئے اتھے عبداللہ بن جدعان دی ایک لونڈی بکریاں چراندی ہوئی یا کسے کام اس ویکھیا ہے منظر تے اتھے رک گئی ایدو حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے شکار کر کے آ رہے ہیں شکار تو واپس آ رہے ہیں جب قریب آئے اس خادمہ اور لونڈی نے بلا لیا کہنے لگی کہ اے حمزہ تسی شکار کر رہے ہو پتہ ہے آج تسی کوڑ کوئی نہ ہوتے ابو جہل نے دوڑے پتیجے دے بارے کی کہ اس نے انہوں گالی دیتیاں نے انہوں مارے ہے حضرت امیر حمزہ نو اللہ نے ایمان دی دولت دینی سی یہ گل سنی تو جذباتی ہو گئے آپ نے فرمایا کیویں دی گل ہے میں نے دس اس لونڈی نے وہ بات سمجھائی آپ نے دسی تے گھر جان دی بجائے آپ سدھا حرم شریف چلے گئے حرم شریف پہلے جا کے اگے بھی جاندے ہیں تے طواف کر دیا لیکن آج جتھے قریش دیاں ٹولیاں بیٹھیاں ہیں سان ادھے چلے جائے آپ جی میں کسے نو تلاش کر رہے ہیں جلال دے اندر حضرت امیر حمزہ نے تے حضرت امیر حمزہ نے تعارف حضور نے فرمایا ہے اسد اللہ و رسولہ حضرت
امیر حمزہ غصے دے اندر نے تے کوئی عام بندہ نہیں بلکہ اونے جنہ دے بارے حضور فرمایا یہ اللہ دے بھی شیر نے اللہ دے رسول دے بھی شیر نے جدوں شیر جلال دے اندر ہوئے تے کیا منظر ہوندا ہے آپ کہنے قبیلہ بنو مخزوم دی ٹولی وچ دیکھے ابو جال سرداری دی سیٹ تے بیٹھا ہے آلے دوالے بڑے لوگ نے حالانکہ سارا او دا قبیلہ ہے لیکن اللہ دے شیر نو ڈر کندے تو آوے آپ دے ہاتھ وچ کمان سی جدے نال تیر مارے جاندے آپ گئے جا کے ابو جال دے سر وچ کماناں مارنیاں شروع کیتیاں او دا سارا قبیلہ کول بیٹھا ہویا ہے کسے دی جرت نہیں ہوئی کہ اللہ دے شیر نو روکے اللہ دے شیر نو روک لوے آپ نے کمانہ مارنیاں شروع کیتیاں ابو جال دا سر پھٹ گیا ہے سر پھٹ گیا ہے لو لوہان ہو گیا ہے تے حضرت امیر حمزہ نے جدوں نو خون دے اندر لت پت ویکھیا جملہ بولیا تے ای جملہ آپ دے ایمان دے ہون دا سبب بن گیا آپ نے فرمایا اتشتمہو وانا لا دینی آپ نے فرمایا ابو جال تو انہاں نو گالی دیتی ہے یاد رکھ لے میں بھی انہاں دے دین دے اتے ہاں حالانکہ اجے کلمہ کوئی نہ پڑھیا وجہ کیے وجہ ہے کہ میرا رب اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور ایمان لیونا بندے دا اپنا وسی نہیں ہے اللہ دی عطا ہے جنہوں چاندہ ہے دے دیندہ ہے اللہ دی رحمت نے جدوں ویکھی آئے کہ امیر حمزہ محمد عربی دی ناموس واسطے آقا کریم سرکار دی اس شان دے اندر اس گستاخی کی تے جذباتی ہوئے نے اللہ کریم نے آپ کی زبان تے بے ساخت آپ نے صلاح کوئی نہیں کیتی اجے کلمے دا اظہار کوئی نہ کیتا اللہ نے جاری فرمایا تشتمہو وَأَنَا عَلَى دِينِ کہنے لگے تیری جرت کی میں ہوئی ہے یاد رکھ میں بھی محمد عربی دا غلام پھر ساری رات اضطراب دے اندر رہنے ساری رات اضطراب دے اندر اس سوچ پہ گئے کہ میں تے منے ہی نہیں اجے پر میں بندیاں دے وچے گل کیتی ہے حالانکہ میری یہ گل کرن دی صلاح تے کوئی نہیں ساری رات کروٹاں بدل دیاں گزر گئی ہے اللہ دی رحمت نے حضرت امیر حمزہ نو سارے چلے آئے سویرے سویرے دار ارقم پہنچ گئے نے صحابہ کرام نے دیکھیا سب غربا نے کہ امیر حمزہ آ گئے نے تے آقا کی عرض کر دینے حضور امیر حمزہ نے حضور نے فرمایا آن دیو اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور فرمایا آج امیر حمزہ آپ پہ نہیں آئے اللہ دی رحمت حصار وچ لے کے آئی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دعوت حضور دی سنی بلکہ بعض کتب دے اندر اس تو پیاری گل لکھی ہے کہ جدوں انہوں مار کے آئے ابو جہل نو تے حضور اگے آ کے دینے کہ ہن راضی ہو ہن خوش ہو میں تہاڈا بدلہ لے آئے تھانوں خوش کرن واسطے جدوں یہ گل کیتی تے کریم آقا بولے آپ نے فرمایا اے امیر حمزہ جے میں نو خوش کرنا ہی تے میرا کلمہ پڑھ کہ اللہ نو وعدہ لا شریک من لے فرمایا جے میں نو خوش کرنا ہی تے پھر یہی طریقہ ہے حضرت سیدنا امیر حمزہ نے اللہ تعالیٰ دی وحدانیت دا اعلان کیتا حضور دی رسالت دا اقرار کیتا تے اہل اسلام نو اللہ نے انی شان دے دیتی کہ وہ جڑے غریب غربا لوگ سن اونا دی دھارس بد گئی اونا دی حوصلے بد گئے کہن لگے جے اسد اللہ اللہ دا شیر امیر حمزہ ساڑے نالے سن کوئی ڈر نہیں ہے حضرت امیر حمزہ نے جنہ لفظاں دے نال اللہ دی وحدانیت دا اعلان کیتا حضور دی رسالت دا اعلان کیتا جدوں ایک کلمہ پڑھیا تے مسلمانہ دے ایمانہ اس میں مضبوطی آ گئی ساڑھے بھی دل راضی ہوئے گویا کہ حضرت امیر حمزہ نے پڑھیا لا نہیں بھئی دلوں پڑھنا ہے اللہ ایمان دیندہ ہے اللہ تے پختہ ایمان کر کے لا الہ
ساڈے استاد فرماندے سی کہ جدوں کلمہ دا ورد ہوے الا اللہ جلے الا اللہ دیو کہ صرف اللہ ہے اس دل تے ضرب ہوے تے دل دے زنگ اتر جاندے نے لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ یا محمد پاک رسول اللہ۔ حضرات گرامی قدر اللہ تبارک و تعالی نے حضور دیو صحابہ جنہاں نو ایمان دی پہلے پہلے دولت دیتی ہے حضور علیہ السلام دی اعلان نبوت دا ثمرہ نے یہ بڑے ہی خوش بخت روحاں والے نے تاں انہاں دا تعارف بیان پیا کرنا اور دنیا دی کوئی کتاب پڑھو سیرت النبی دے حوالے تے جتھے حضور دی زندگی بیان ہوئی ہے اعلان نبوت تو بعد انہاں لوگاں دا ذکر ضرور کیتا گیا ہے کیونکہ مصطفیٰ کریم دے اس مشن دے اندر پہلے پہلے سپاہی بنے تو انہاں دا پیار رکھنا بھی ہر بندہ مومن تے ضروری ہے انہاں دا احترام بھی حضرت امیر حمزہ حضور نوں بڑے پیارے سن تو انہاں دی شہادت ہوئی ہے آقا کریم سرکار آپ نے ہم تو اتنے نڈھال سن کہ سر تے پٹی بن لئی تو حضرات گرامی قدر اور آقا کریم سرکار دے آنسو کہ جنہاں نے حضرت امیر حمزہ نو شہید کیتا سی نا حضور نے انہاں نو بھی ایمان قبول کیتا سی لیکن فرمایا سی واشی میرے سامنے نہ بویں تو سامنے ہوئے تو میں نے چچا یاد آ جائے یہ حضرت امیر حمزہ خود بھی جنتی نے تینا دا قاتل بھی جنتی حضرت وحشی کہا جائے کیونکہ بعد ایمان لے آئے اور اللہ دا وعدہ ہے جنہوں ایمان نصیب ہو جاندہ ہے وہ دے سابقہ گناہ سارے معاف ہو اللہ کریم میں نو دوانو آقا کریم دی سیرت دا فیضان عطا فرمائے